کپڑے دوپٹے نال صاف کر دیے تے کہندی ابو جی جنہاں دے بیٹے نہ ہون انہاں دیاں بیٹیاں ہی بیٹے بن جاندیاں نے۔ ابو میں جنگل وچوں لکڑیاں کٹ کے لے آواں گی، ابو میں بکریاں چراواں گی، ابو میں پانی بھر کے لے آواں گی، ابو تو تھک جائے گا مٹھیاں بھراں گی، روٹیاں پکاواں گی۔ سونیا مینوں ترس نہیں آیا، میرے دماغ تے جہالت والا چکر چڑھیا سی، میں بچی نوں دھکا دیتا ہوں، میری بیٹی دی چیخ نکل گئی، گڑے وچ گر گئی۔ میں پتھر دی بھاری چٹان بچی دے سینے تے رکھ دیتی، بچی بلک دی سسک دی رہ گئی، ہاتھ جوڑ کے کہندی ابو جی تینوں اللہ دے تقدس دا واسطہ، تینوں اللہ دی کبریائی دا واسطہ، تینوں اللہ دی عزت تے عظمت دا واسطہ گھر نہیں لے جاندا، مینوں نہ لے جاؤ، میں جنگل دے پتے کھا کے گزارا کر لواں گی۔ سونیا مینوں ترس نہیں۔ عرض کی تھی حضور اگر ایک بیٹی ہوئے، آپ نے فرمایا ایک بیٹی والے واسطے بھی یہی بشارت ہے۔ عرض کی تھی حضور اگر 4 بیٹیاں ہون، آپ صلی اللہ علیہ وسلم فرمایا وہ جنت وچ میرے زیادہ قریب ہوئے گا، اگر 5 ہون 6 ہون 7 ہون، حضور نے بیٹی نو اللہ دی رحمت قرار دیتا ہے۔ بیٹا نعمت ہے اور بیٹی اللہ دی 12 بیٹے جم جان فرشتہ ایک بھی گھر نہیں ہوندا، ایک بیٹی پیدا ہوئے اللہ آسمان تو فرشتے اتار دے اور فرشتے اپنے پراں دا سایہ کر کے اس دی ماں اور اس دی بیٹی تے کہندے نے کہ تو بھی کمزور ہے اور جنہیں تینوں جنے ہیں وہ بھی کمزور ہے۔ اللہ کریم سانو بھیجے ہے کہ ساری زندگی تواڈی روزی دی کفالت اللہ کرے گا، پتر دی واری نہیں۔ کس دی واری؟ دی واری۔ آقا علیہ السلام دی پہلی بیٹی پیدا ہوئی حضرت خدیجہ پریشان، حضور خوش۔ دوسری بیٹی پیدا ہوئی حضرت خدیجہ پھر پریشان، حضور زیادہ خوش۔ تیسری بیٹی پیدا ہوئی حضرت خدیجہ اور زیادہ پریشان، حضور اور زیادہ خوش۔ چوتھی بیٹی پیدا ہوئی، آپ نے پریشانی دی وجہ پوچھی، کنی مدت بعد فرمایا خدیجہ کیوں پریشان؟ عرض کی بھی حضور جاہلیت والا دور میں دیکھے ہے، میں اس واسطے پریشان ہاں کہ پتہ نہیں بچیاں دا کی بنے گا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پریشان نہیں ہونا، بیٹیاں دی عزت دا رکھوالا، بیٹیاں دے سر تے دوپٹہ دین والا، بیٹیاں نو مقام دین والا اللہ نے مینوں بنا کے بھیجے ہے۔ اور کدے بارے خوشخبری سنائی؟ جیڑا بیٹی دی تربیت پرورش بھی جدو اسی آپ اچھا کرنا ہی نہیں، بیٹی ماڈل ہے، بیٹی شو پیس ہے، بیٹی کھلونا ہے، بیٹی دا سر ننگا ہے، بیٹی دے بازو ننگے، بیٹی دا سینہ ننگا۔ جدو اسی اپنے پیراں تے کلاڑی آپ بھی مار رہی ہیں، پھر سانو گلا کرن دی کیڑی لوڑ ہے؟ شادیاں تسی دیکھ دے ہو، میں بھی دنیا جی رہنا، سارا مخلوط نظام، مرد بھی عورتاں بھی جوان بچے بھی جوان۔ تسی دسو مووی بنانا لا مرد ہوندا ہے یا عورت ہوندی ہے؟ لڑکیاں دی پورا دن بیوٹی پارلر، مہنگا میک اپ، اور پھر یہ دسو بھائی دلہا تے پھول سٹن والے بندے ہوندے نے کہ بچیاں ہوندیاں نے جوان؟ اے پنڈاں تھاواں وچ جٹ بیلی مچھاں نوں واٹی دے دے نے،
تے اپنیاں بیٹیاں نو پرائی دے سامنے نچاندے بھی ہیں، نچو، تیری غیرت کتھے ہے؟ تیری حیا کتھے ہے؟ اسی اپنا وقار خود خراب کیتا۔ کملی والے نے تے بیٹی نو مقام دیتا، عزت دیتی، عظمت دیتی، اور بیٹی نو بیسے بولو رحمت فرمایا۔ نہ سمجھو گے تو مٹ جاؤ گے پاکستان والوں، تمہاری داستان تک بھی نہ ہوگی۔ داستانوں میں سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ عنہا جدو تشریف لے آندیاں سن، آقا علیہ السلام کھڑے ہو کے استقبال فرماندے سن۔ ساری دنیا حضور دے دروازے تے، ابو بکر حضور دے دروازے تے، عمر حضور دے دروازے تے، عثمان حضور دے دروازے تے، علی المرتضی شیر خدا حضور دے دروازے تے، 1,24,000 یا 44,000 صحابہ کرام علیہ رضوان حضور دے دروازے تے نہیں، جبرائیل امین عرشہ تو اتر کے حضور دے دروازے تے، ملک الموت حضور دے دروازے تے، اور حضور بیٹی دے دروازے تے۔ جدو بھی سفر تے حضور تشریف لے جاندے سن، حضرت فاطمہ دے گھروں ہو کے جاندے سن، اور جدو واپس آندے سن حضرت فاطمہ دے گھروں ہو کے آندے سن۔ اور آپ دیاں 4 بیٹیاں سن۔ بڑی بیٹی حضرت زینب رضی اللہ عنہ دے بارے فرمایا اصیبت فیا، اس میری بیٹی نو میری وجہ تو ستایا گیا، قیامت والے دن میں اپنی بیٹی نو جنت الفردوس وچ اپنے نال بٹھاواں گا۔ اور دوسری بیٹی سیدہ رقیہ، تیسری ام کلثوم، حضرت عثمان نے نکاح دتیاں۔ اور کیا فرمایا جدو فوت ہو گئیاں؟ فرمایا اگر میریاں 60 70 100 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگرے عثمان دے نکاح وچ دیندا، چونکہ میں اس بندے تو حیا کرنا جس تو اللہ دے فرشتے بھی بولو حیا کر دل۔ حضرت فاطمہ جدو تشریف لے آندیاں سن، گھر دا دکھ درد سنانا، حضور نے فرمانا بیٹی مینوں سنانا ہے، اپنے گھر والے نو کیوں؟ اس دا دکھ خامد اتنا نہیں سمجھ سکتا جتنا باپ سمجھ سکتا ہے۔ اور یاد رکھو بیٹی نو جتنی باپ نال محبت ہوندی ہے شاید ہور کسے نال نہیں۔ ایک رشتہ ہے اور عجیب رشتہ ہے۔ حضرت فاطمہ تشریف لے آئیاں، ابا جان بخار نے تے مارے آئی سی، بخ نے بھی مار دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بیٹی دا دل تنگ نہیں کیتا، تسلی دیتی، فرمایا کوئی بات نہیں، آج نہیں تے کل، کل نہیں تے پرسوں، پرسوں نہیں دے، اللہ دروازے کھولے گا بیٹی، اللہ کو سانو بھولے۔ ابو جی 5 بکریاں دیو، کوئی دودھ چوواں گے، کوئی چاہ پکاواں گے، کوئی گھر دے کم کاج، کوئی ساڈی سکھیائی۔ آپ نے فرمایا نہ بیٹی یہ یتیماں دا مال ہے، میں یتیماں دا مال تینوں نہیں دے سکتا، دعاواں دس سکنا۔ 5 دعاواں پڑھیا کر، یا اول الاولین، یا آخر الاخرین، یا ذا القوۃ المتین، یا راحم المساکین، ارحم یا ارحم الراحمین۔
اے 5 دعاواں پڑھ لیا کر، بکریاں دنیا چ کم آن گیاں، میریاں دعاواں تینوں دنیا آخرت چ کم آن گیاں۔ ہتھاں دے چھالے وکھائے، ابا حضور ویکھو نا کم کر کر چھالے پہ گئے، چکی چلانیاں، برتن دھونیاں، بستر بچھانیاں، جانوراں نو چارہ پانیاں۔ حضور نے بیٹی دے سر تے ہاتھ رکھیا، کی بات ہے؟ نکرانی ایک دے دیو، میرا کم سوکھا، کم کاج ہاتھ بٹائے گی۔ آپ سلام فرمایا نا فاطمہ، اے لونڈیاں جنہ دا حق ہے انہاں نو ہی ملن گیاں۔ تو پتر 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ الحمدللہ، 34 دفعہ اللہ اکبر پڑھ کے پھوک کے پورے جسم تے پھیر لیا کر، اللہ تیرے کم دی تھکاوٹ سب دور کر دے گا۔ اے نکرانی تینو دنیا چ کم آئے گی، میرے دس ہویا وظیفہ تینو پتر آخرت چ کم آئے گا۔ صحابہ کرام علیہ الرضوان نے جدو مسئلہ کسے نیکی دا پوچھیا حضور کو لو، آخرت دے بارے پوچھیا۔ سانو جدو بھی کدی لوڑ پہ جائے مولوی کو لو مسئلہ پوچھن دی، اسی نماز دا مسئلہ کدی نہیں پوچھیا، روزے دا مسئلہ نا توبہ کرو انج بلا سی، حج دا مسئلہ او دسو کدی نہیں پوچھیا، حلال حرام دا مسئلہ جائز ناجائز دا کدی نہیں پوچھیا۔ جدو بھی پوچھے کوئی پیسے دا مسئلہ ہی پوچھے دنیا دا، اور انہاں لوگ رہندے تے وہ دنیا تے سن، لیکن سامنے انہاں دے کی سی؟ بولو سامنے انہاں دے کی سی؟ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کاٹن دے کپڑے نال ناک صاف کر رہے سن، اور ناک صاف کر کے کہندے سبحان اللہ، کی کہنے ابو ہریرہ دے؟ کدی لٹھے دا نہیں سی لبدا، آج کاٹن دے لب گئے۔ آپ سلم نے فوراً فرمایا جلال، چہرہ انور تے جلال، فوراً فرمایا لمنادیل سعد بن معاذ افضل من ھذا فی الجنہ، تیرا کاٹن دا رومال کچھ ہی نہیں، ایدے نالو 100 درجے زیادہ افضل سعد بن معاذ دا رومال جنت وچ ہے، اور جنت آخرت وچ ہے۔ دنیا تو رخ موڑیا، اپنے یاراں دا رخ کدے کیتا؟ او بولو آخرت وال۔ مالک ابن دینار رحمت اللہ علیہ فرماندے نے بڑی دیر بعد اللہ بیٹی دیتی، میں بزرگاں کو سننا لیکن میرے دل چ خوشی نہ ہوئی۔ کیوں نہ ہوئی؟ کہ میں پہلے پرانے دور شراب پیندا سی، شرابی بندہ نشئی ہوندا ہے نا، نشئی نو اپنے حال دی خبر، جنوں اپنے دی خبر نہیں انہوں اگلے دی کی ہوئے۔ کہندے نے میری بچی سال سوا سال دی ہو گئی، انہیں زبان کھولی تے مینوں کہن لگی ابا شراب چھڑ دے، چھوٹی بچی۔ میں سی نشے تے لگا، میں گیا نہیں چھڑنی، انہیں میرے نال تکرار کی تھی چھڑ دے، میں گیا، انہیں گیا چھڑ دے، میں گیا۔ اللہ دی قدرت بچی 2 سال دی ہوئی، اللہ نو پیاری ہو گئی، مر گئی۔ میں پریشان ہو گیا، راتی ستا نیند نہ آئی، صبح اذان دا وقت ہویا، میں بسترے تو اٹھیا، مسجد وال رخ کیتا، اللہ دا ذکر کردا رہیا، جماعت دا وقت ہو گیا، نماز پڑھی،
سجدے وچ گیا، اشراق دا وقت ہو گیا، زارو قطار روندا رہیا تے اللہ کولو توبہ کردا رہیا، میرے اللہ میں گناہگار تیرے دروازے تے آیا، میرے اللہ میں سیاکار تیرے دروازے تے آیا، میرے اللہ میں خطاکار تیرے دروازے تے آیا، میرے مولا معاف کر دے۔ دن گزر گیا، نمازاں پڑھدا رہیا، راتی ستا خواب آئی، ایک سپ میرے پیچھے لگ گئے، دوسرا شیر میرے اگے کھڑا ہے، پچھو ویکھنا تاں ڈرنا، ابو دیکھنا تاں ڈرنا، میں خوف زدہ ہو گیا، سجی سیڈ وال نسیا، ایک کمزور بزرگ نظر آیا، میں گیا بابا مینوں بچا لے، انہیں گیا پتر میں آپ کمزور ہاں تینوں کیویں بچاواں، بابے نے مسئلہ دسیا جدے اپنے سر نو پیڑ چڑھے، او تیرے سر دی پیڑ کیویں دور کرے، جدے اپنے پیٹ دی درد ہوئے او تیرے پیٹ دی درد کیویں ٹھیک کرے، ایتے اللہ دے نام دی برکت ہے کہ اللہ شفا دے دیندا ہے۔ کہنے نے میں پھر کھبے پاسے نسیا، کی دیکھنا میری او معصوم بچی دوڑ دی آ رہی ہے، تے میں نو کہن لگی بابا گھبرانا نہیں، اللہ نے میری وجہ تو تیرے واسطے جنت دا دروازہ کھول دیتا ہے۔ میں اپنی اس بچی نو اپنی گود وچ اٹھایا تے میری بچی زارو قطار رون لگ گئی تے میری داڑھی نل کھیلن لگ گئی، تے میں گیا پترا جے تو نہ ہوندی اج اللہ میں نو دوزخ دی اگ تو نہ بچاندا۔ میرے ویر دھیاں دھن تے ضرور پرایا ہوندے، پر اللہ نے انہاں نو رحمت والیاں بنا کے اس تو بھیجے، یہ باپ دا خیال اگر رکھ دیا نے دیا، روٹیاں پکا کے دے دیا نے دیا، گھر دے جھاڑو پوچھ کر دیا نے دیا، برتن دھو دیا نے دیا۔ میرے ویر بیٹی اللہ دے محبوب نے عزت دیتی ہے، بیٹی نو ذلیل نہیں کیتا، تو میں تے مسلمان بیٹی نو ذلیل کرنے آؤں، میرے نبی نے یہودی دی بیٹی نو ذلیل نہیں فرمایا۔ میرے ویر یہودی ازلی دشمن مسلمان دا، یہودی ازلی دشمن پیغمبر اسلام دا، یہودی دی بیٹی حضور کو لائی، آقا علیہ السلام نے فرمایا بلال عرض کیتی جی آمنہ دلال، فرمایا اے چادر لے کے جاؤ تے یہودی دی بیٹی دے سر تے دے دے۔ میرے ویر ذرا سوچے تے صحیح نا، بیٹی کس دیئے؟ یہودی دیئے، اسلام دے بھی مخالف ہیں، پیغمبر اسلام دے بھی مخالف ہیں۔ میرے ویر ذرا سوچے تے صحیح نا، یہودی دی بیٹی ہے جڑا اللہ دے نبی دا سخت مخالف ہے، حضور نے اپنی چادروں دے سر تے دتی، کیا شان اس بیٹی دی؟ شہدوں دے قدمہ تلے فرشتے پر بچھان جدے سر تے حضور دی چادر ہوئے۔ آدم تائی دی بیٹی کہندی ہے حضور دی چادر میرے سر تے آئی، ایمان دا کرنٹ میرے دل وچ آ گیا تے میں فوراً کہنے لگی اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ مہینے دو گزر گئے،
کہندی ہے دل نہیں کردا حضور دی مجلس چھڑ کے جاواں 2 مہینے بعد میرے بھائی دا پیغام آیا ایک دفعہ مینوں مل کے جا علاقہ یمن دے سفر لمبے آقا علیہ السلام نے فرمایا بیٹی کلی نہ جاؤ عورت واسطے کلیاں سفر کرنا اچھا نہیں تے جتے عورت دفتر افسر نال ہوے ہی کلی اللہ ہی وارث ہے سوچو تے صحیح عرض کر لگی حضور جو حکم فرماؤ آپ نے فرمایا میرے 2 شاگرد تیرے نال جان گے 2 شاگرد ایک دی عمر 18 سال ہے دوسرے دی عمر 20 سال ہے اے او جوانی ہے جنوں مستانی کہندے نے میرے ویر جواناں کولو غلطیاں ہو جاندیاں نے حاتم تائی دی بیٹی انہاں 2 صحابیاں نال سفر کر دیے اپنے بھائی کول پہنچ دیے تے بھائی پریشان ہو کے پوچھ دے دن بھی آئے نے راتاں بھی آیا نے دریا بھی آئے نے صحرا بھی آئے نے جنگل بھی آئے نے بیابان بھی آئے نے سمندر بھی آئے نے رستے دے اندر بڑے کٹھن رستے بھی آئے نے پر پیچ نظارے بھی آئے نے اے 2 نوجوان تیرے نال نے تو پیغمبر اسلام دا دسن تو پہلے انہاں دا دس انہاں تیرے نال سلوک کی کیتا ہے تے حاتم تائی دی بیٹی اپنے بھائی عدی بن حاتم نو کہندی ہے مینوں پیدا کرن والے دی قسم ہے جس دے قبضہ قدرت وچ میری جان ہے سکے بھائی سکیاں بہناں نال انہاں اچھا سلوک نہیں کردے جنہاں محمد دے شاگرداں نے میرے نال اچھا سلوک کیتا ہے اسلام تے چلو گے آسان رہو گے جدو تسی مسیح تے آنا ہی نہیں مولوی نو تسی کمی سمجھے مولوی نال سلام تساں لینا ہی نہیں نہ ہو سکے نیتی نہ قضا کیتی تے رج رج کے رکھ پیتی پھر تیرا یہ حال ہونا ہے تیری عزت دا بھی یہ حال ہونا ہے تیرے گھر دا بھی یہ حال ہونا ہے ذرا سوچ تو کس طرف جا رہے ہیں مصر وچ یہودیاں اور عیسائیاں نے ایک طریقہ ایجاد کیتا بڑیاں بلڈنگاں بنائیاں بڑے بڑے بندے نا بلڈنگاں دیکھن جان انہیں ایک ٹیکٹ لبیا نوجوان لڑکیاں مصر دا حسن ویسے مشہور ہے اور وہ ایڈا مشہور نہیں جنہ حضرت یوسف علیہ السلام دا حسن مشہور ہے انہوں نے وہ سونیاں لڑکیاں اتے کھڑیاں کرنیاں انہاں پھلاں دیاں پتیاں اتوں سٹنیاں ہن جیڑا بندہ بلڈنگ ویکھن گیا تسی دسو انہیں تھلو ویکھنا یا اتوں ہی دیکھنا جدو انہیں ویکھنا ہی اتوں ہے تے او دے اتے اور چیز ہے انہیں پھر ادو تو دیکھنا ہے نا پھر انہوں نے ہتھاں وچ پھل اور رسم انہوں دی سی پھاڑ ساڈیاں ویلیاں لئی انہاں جوان بچیاں نو گیا تسی پھل سٹو تسی دسو جڑا دلہا ہوندا ہے دے نال بندے بڈھے ہوندے نے یا جوان ہوندے نے جوان بچیاں انہاں تے پھل سٹدیاں اے او مصر دے عیسائیاں دا طریقہ مسلمانوں نے ادھر رنگ چڑھایا اور پھر خوب چڑھایا کیڑی رسم ہے جیڑی کرمالیاں تساں چھڈی ہوئے نہ ہندوؤں دی رسم چھڈی نہ سکھاں دی رسم چھڈی نہ عیسائیاں دی چھڈی نہ یہودیوں دی چھڈی مگر مومنوں پر کشادہ ہے راہیں عبادت کریں شوق سے جس کی چاہیں نبی کو جو چاہیں خدا کر دکھائیں اماموں کا رتبہ نبی سے بڑھائیں قبروں پہ جا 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 کے نظریں چڑھائیں شہیدوں سے جا جا کے مانگیں دعائیں نہ توحید میں کچھ فرق اس سے آئے نہ ایمان بگڑے نہ اسلام
تسی پھر بھی مسلمان ہو۔ سعد بن ابی وقاص رضی اللہ عنہ 30,000 دا لشکر، سپہ سالار صحابی، نبی دا یار صحابی، جانثار صحابی، وفادار صحابی مصر دے وچ داخل ہویا۔ سنیا سی کڑیاں پھل سٹ دیاں نے تے 70 عیسائی لڑکیاں، میک اپ بھی بڑا، حسن بھی بڑا، تے پھلا دیاں پتیاں بھی تھالیاں دے اندر بڑیاں۔ تے حضرت سعد نے داخل ہون تو پہلے گھوڑے تے بیٹھ کے اعلان فرمایا، اے کملی والے دے یارو، وفادارو، حبدارو، جانثارو، اللہ دا حکم ہے قل للمؤمنین یغضوا من ابصارہم، ایمان والیاں نو حکم ہے اپنیاں اکھاں نیویاں کر لو۔ اکھاں یہ 30,000 دا لشکر سی، ساڑھے کول 300 بندہ ہوئے نا تے میں آکھا اکھاں نیویاں کرو، او دے جو 150 ضرور کانی آکھ کر کے ویک سی۔ بڑے بڑے بابے، سبحان اللہ، 30,000 مجالے کسے دیا کٹھی ہوئے، عیسائی لڑکیاں پھلاں دیاں پتیاں سٹ دیاں رہیاں، صحابہ نظرہ نیویاں کر کے گزر دے رہے۔ اتو بولو، کسی نے اتو نہیں دیکھیا تے عیسائی لڑکیاں تنگ ہو کے صد مار کے کہنیاں نے دسی تے جاؤ تسی کوئی آسمانی مخلوق ہو۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ نے گیا، نہیں اسی آسمانی مخلوق نہیں، اسی مدینے والے دے شاگرداں۔ عیسائی لڑکیاں اپنے باپ دادے نو کوسدیاں نے، تساں تے بغیر تے ساڑی بزتی کیتی ہے، محمد دے یارہ ساڑی عزت کیتی ہے۔ اللہ اکبر، تواڈی اکھاں وچ اتنا حیا ہے، تواڈے استاد دی اکھ وچ کتنا حیا ہوئے گا۔ کان النبی صلی اللہ علیہ وسلم احیا من الازرا فی حجرہن، عرب دی کواری لڑکی دے اندر، پھر 4 دیواری دے اندر، اس دی اکھ وچ انی حیا نہیں سی جنی محمد عربی دی اکھ وچ حیا سی۔ اس دی اکھ وچ بولو، انی حیا نہیں سی جنی محمد عربی دی اکھ وچ حیا سی۔ حیا ہووے تے گل بنے، تے جدو بندہ ہوئی بے حیا جاوے، بے حیا باش باہر چے خواہی کن، جدو تو بے حیائی ہو گئے پھر جو مرضی کر، پھر بانے بہن نو بدار لیا، بانے بیٹی نو بدار لیا، بانے ماں نو بدار لیا، جدو تو ہوئی بے حیا گئے پھر تو بشک پینٹ شرٹ پوا، سر تو بیٹی دے دوپٹہ لہا، انہوں کٹے ہوئے بازو والا کرتا پوا، جدو تو ہوئی بے حیا گئے، تیرے وچ غیرت ہوندی، تیرے وچ حیا ہوندی، تیرے وچ شرم ہوندی۔ الحیاء شعبۃ من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ کسے دی گل چھپ گئی، کسے دی ظاہر ہو گئی، معاملہ سارے دا خراب جے۔ اے اللہ جنہوں بچائے شکر ہے اس دی ذات دا، جس نے زندگی وچ زنا دے قریب نہیں جان دیتا، جھوٹ بولن دی توفیق نہیں دیتی، سچ بولن دی اللہ نے توفیق دیتی ہے، اور اے ممبر ہے ہی سچ واسطے۔ اتھے جھوٹ بولنا بولو منع ہے۔ اس واسطے سوچیا کرو، جو بوو گے وہی
As you sow, so shall you reap. جو گڈو گے وہی چکو گے، جیسی کرنی ویسی بھرنی. نہ مانے تو کر کے دیکھ، جنت بھی ہے دوزخ بھی ہے، نہ مانے تو مر کے دیکھ. ساسا بن ناجیہ رضی اللہ عنہ نبی علیہ السلام دا صحابی بن گیا. لمبی عمر عرض کردے سونے زمانے جاہلیت دے اندر اگر نیکی دے کم کوئی کیتے ہون اس دا صلات انعام بھی کوئی ملے گا. فرمایا ہاں ہاں انعام دو ملے گا جدو تو کلمہ پڑھے گا، جدو تو کلمے دی قید اندر آ جائے گا تیرا اجر شروع ہو جائے گا. پھر روڑا ہٹاویں تامی ثواب، کنڈا ہٹاویں تامی ثواب، بیمار کرسی کریں تامی ثواب، جنازہ پڑھیں تامی ثواب، ہسپتال بناویں تامی ثواب، سکول بنواویں تامی ثواب، رفع آمد کم کریں تامی ثواب. اللہ تیرے اجر نو جاری کر دے گا. عرض کر دے سونے زمانے جاہلیت دے اندر میرے دو اٹھ چردے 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 گم ہو گئے. میں بڑے لبے نہیں ملے، میں تیسرے اٹھتے چڑھے آؤں اپنے انہاں دو اٹھانوں تلاش کرنا واسطے. تے میں بڑا لمبا سفر کر گیا تے کافی اٹھ بیٹھے سن، وچ میرے بھی دو اٹھ بیٹھے سن. میں تھلے اترے آؤں تے میں نو ایک دیڑ عمر دا بندہ ملیا تے میں گیا اے دو اٹھتے میرے نے، انہیں گیا تیرے ہی ہونے نے، میں نو کی پتا چردے چردے میرے اٹھا میں چرل گئے نے، یہ تیرے نے تو لے جاؤ. میں گیا یار رات ہو گئی ہے، میں رات تیرے کل گزارنا تو صبح اپنے اٹھ لے کے واپس چلا جاواں گا. تھوڑی دیر گزری اندر چیخاں دی آواز آئی. میں گیا اللہ خیر ہوئے. انہیں کہا میری گھر والی نو بچہ بچی ہون والا ہے، تکلیف ہے. میں گیا پتہ تے کر بچہ ہے یا بچی ہے. انہیں کہا میں تھوڑی دیر تک پتہ کرنا، ادھی رات دا ٹائم ہو گیا. میں گیا بچہ ہوئے کی کرنا ہے، بچی ہوئے کی کرنا ہے. انہیں کہا بچہ ہوئے تے پالدہ پوسدہ پرورش کرنا، بچی ہوئے تے جا کے زندہ دفن کر دینا. اللہ اکبر کبیرہ. حضور اس وقت میرے دماغ تے بھی کفر سوار سی، میں مسلمان نہیں سی ہویا چونکہ اسلام آیا نہیں سی، لیکن میرے دل وچ ایک درد اٹھیا. میں کہا یا اللہ شلا بچی نہ ہوئے، نہیں تے ظالم زندہ دفن کر دے گا. تھوڑی دیر ہوئی بچے دے چیخاں دی آواز آئی. میں کہا جا پتہ کراؤ. پتہ کرن لگا، کہن لگا بچی ہوئی ہے. میں دے دفن کرن دا انتظام کرنا. میں او دے سامنے حضور کھڑا ہو گیا. دنیا دے سوڑے پیغمبر، کائنات دے لاڈلے پیغمبر، رؤوف الرحیم تے کریم پیغمبر. میں گیس بچی نو زندہ دفن نہ کر، میرے دو اٹھ رکھ لے، بچی میں نو دے دے. انہیں کہا نہیں نہیں دو نہیں تین اٹھ دے، جڑے تے سواروں کے آئے او بھی دے، پھر بچی دے وانگا. حضور زمانہ تے جاہلیت سی، میں تین اٹھ دے دیتے، بچی لے لئی. او تے عرب دے بدو سن، انہاں جدو سنیا بھئی تین اٹھ دے کے بچی لے لیندے، او جیدی بچی ہوئے میرے گھر آوے، بچی دے وے تین اٹھ لے جاوے. حضور میری حویلی وچ 360 بچیاں پلیاں تے 360 بچیاں دی میں پرورش کی تھی.
تے 360 بچیاں دیاں میں شادیاں کیتیاں تے ہن مینوں انعام کی ملے گا؟ حضور نے فرمایا خوش ہو جا، اے تیرا اللہ دی طرفوں بڑا انعام ہے جے اللہ تینوں محمد عربی دا کلمہ نصیب کر دیتا ہے۔ اے جڑا مسلمان ہو گیا نا تو یہ اللہ دا بڑا انعام ہے۔ تسی تے انعام یافتہ ہو، کیوں اپنا بیڑا غرق کر رہے ہو؟ تسی تے حضور دی امت ہو، امت نو اجازت نہیں دے گا۔ تسی کیوں بد نصیب بن رہے ہو؟ تسی تے بڑے خوش نصیب ہو، تسی تے بڑے بختان لے ہو۔ توانو تا اللہ بن منگیا حضور دی امت اچ پیدا کر دیتا۔ اے تے نبی منگ دے گئے، اللہ نبی نہ بڑا، آخری نبی دا امتی بنا، امتی۔ سوائے عیسیٰ علیہ السلام دے اللہ نے کسی دی دعا قبول نہیں کی تھی۔ عیسیٰ علیہ السلام نبی نہیں بن کے آن گے، آخری نبی دے امتی بن کے آن گے، اسلام دا قانون نافذ کرن گے، کافراں اور منافقاں دے خلاف قتال کرن گے۔ تسی تے خوش نصیب ہو، تسی کیوں بد نصیب بن رہے ہو؟ بدبختی تو بچو، اللہ نے تواڈے بس وچ دتا ہے، بس وچ۔ میں دل دا کمزور بندہ، اللہ دے نبی نے بیٹی نو شان دیتی ہے، مقام دیتا ہے۔ بیٹی نو ٹیشو پیپر نہ بناؤ، بیٹی نو ماڈل، ایئر ہوسٹ، بچیاں کلینڈر نے بساں دے، جنیاں بساں چل دیاں نے، فیصل موور تے ڈائے، پتہ نہیں انہوں نے بیچارے کی مجبوری ہے۔ لیکن میں گل ضرور عرض کراں گا، اللہ فرماندے نے سونیا جے اگر تو نہ آندا ماں دی عزت نہ بچدی، بہن دا وقار نہ بچدا، بیٹی دا مقام نہ بچدا۔ دہیا قلبی حضور دے سامنے رو رہن تے زارو قطار رو رہن۔ حضور فرماندے نے روندا کیوں ہے؟ عرض کردے نے حضور 17 بچیاں انہاں ہتھاں نال دفن کیتیاں نے، راتی سونا 17 دیاں 17 سامنے آ جاندیاں، مینوں نیند نہیں آندی۔ او تے 16 لوگاں دیاں سن، پر 17ویں تے میری اپنی سی۔ میں کاروبار لئی چلا گیا، دور چلا گیا، دیر وستے چلا گیا، عرصہ دراز دے بعد واپس آیا۔ کی دیکھنا وا؟ میری جوان بیٹی چکی چلا رہی ہے، میری جوان بیٹی جھاڑو دے رہی ہے، میری جوان بیٹی پانی بھر رہی ہے۔ میں گھر والی نو پوچھیا ہے بچی کون ہے؟ میری گھر والی نے کہا ہے جناب دی بیٹی ہے۔ مینوں بڑا غصہ آیا، میری بیٹی اتنی بڑی ہو گئی ہے۔ سونیا میں راتوں رات بازار گیا، ہتھیار خریدیا، جنگل دا رستہ لیا تے میں گڑا کھودنا شروع کر دیتا۔ مٹی اڑ اڑ کے جدو میری کمر تے پئی، میری بیٹی اپنے دوپٹے نال صاف کر دیے تے کہندی ابو جی جنہاں دے بیٹے نہ ہون انہاں دیاں بیٹیاں ہی بیٹے بن جاندیاں نے۔ ابو میں جنگل وچوں لکڑیاں کٹ کے لے آواں گی، ابو میں بکریاں چراواں گی، ابو میں پانی بھر کے لے آواں گی، ابو تو تھک جائے گا مٹھیاں بھراں گی، روٹیاں پکاواں گی۔ سونیا مینوں ترس نہیں آیا، میرے دماغ تے جہالت والا چکر چڑھیا سی۔ میں بچی نو دھکا دیتا، میری بیٹی دی چیخ نکل گئی، گڑے وچ گر گئی۔ میں پتھر دی بھاری چٹان بچی دے سینے تے رکھ دیتی، بچی بلکدی سسکدی رہ گئی، ہاتھ جوڑ کے کہندی ابو جی تینوں اللہ دے تقدس دا واسطہ، تینوں اللہ دی کبریائی دا واسطہ، تینوں اللہ دی عزت تے عظمت دا واسطہ گھر نہیں لے جاندا، مینوں نہ لے جاؤ، میں جنگل دے پتے کھا کے گزارا
کر لواں گی سونیا مینوں ترس نہیں آیا حضور دیاں اکھاں وچ انجواں دی چھڑی لگ گئی حضور رو رہے نے داڑھی مبارک آنسواں نال ترے کرتا مبارک آنسواں نال ترے حضور نے فرمایا سائیڈ تے چلا جا اللہ کو معافی منگ بیٹی دے معاملے وچ جدوں تک اللہ معاف نہیں کرے گا مینوں معاف کرن دی اجازت مینوں معاف کرن دی اجازت نہیں جا اللہ کو معافی مانگ اور صحابی نے پھر اللہ کو معافی منگی تو میں تو اللہ کو معافی بھی نہیں منگ دے مذاق بڑھانے کسے دی غربت دا مت مذاق بناؤ کسے دے قد دا کسے دے لب و لہجے دا کسے دی قوم دا مت مذاق بناؤ نہیں تے مذاق بن جاؤ گے اللہ اللہ انہا رویا اللہ دی رحمت نو جوش آیا حضور نے فرمایا قیامت والے دن انہا کو لوگ پوچھیا تے ضرور جائے گا وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ جدو جوڑے جوڑے قبراں وچوں اٹھن گے جنہاں نو زندہ دفن کیتا انہاں کولوں پوچھیا جائے گا بے ای ذنب قتلت تانوں کس گناہ دی وجہ تو قتل کر دیتا گیا زندہ درگور تے دفن کر دیتا گیا اللہ اکبر کبیرہ صحابی رسول کہتے سوڑیا جدو میں اپنی بیٹی تے مٹی پان لگا تے میری بیٹی نے کہ جملہ کیا سی او جملہ میں نو تھوڑے کل لے کے آیا ہے او دی زبان وچوں نکلیا اور رحمت للعالمین پیغمبر کدو آئے گا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ سونے آئے تے ذکر میں بچی کو لو سنے آسی آج رحمت والے دروازے تے آگیا حضور فرمایا اللہ اسلام دی برکت نل تیرے گناہ معاف کر دیتے نے پر اللہ دے سامنے اگر توبہ کر پکی توبہ کر تا اللہ تینو معاف کرے گا میرے ویر نہ بندے نل مذاق کر نہ اللہ نال بندے بھی مذاق بن گئے اللہ بھی مذاق بن گیا اور عجیب دنیا شغل لگ گئی اس واسطے سوچو سمجھو ہاں کچھ خیال کرو جس دور پہ نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے آذان تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا محمد بن قاسم بیٹی واسطے اٹھے سی اور شاہ اسماعیل شہید بیٹی دی آواز تے اٹھے سی اور صلاح الدین ایوبی بیٹی دی آواز تے اٹھیا سی آج بیٹی مر گئی اجڑ گئی دل زخمی ہے دل زخمی ہے ماں باپ نے قدر کی کرنی سسرال والے قدر نہیں کر دے اپنے دل دے ٹکڑے توڑ کے لوگ دیندے نے سامان دیندے نے سس بھی ظلم کر دیے سسر بھی ظلم کر دے سارا معاشرہ ہی ظالم ہو گیا اس واسطے سوچو اپنے بچیاں اور بچیاں دی تربیت اچھی کرو قرآن پڑھاؤ دین پڑھاؤ نماز پڑھاؤ دین دا علم سکھاؤ ورنہ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو جس کو خیال اپنی حالت کے جڑے کم لگے ہو انہیں گوہ سٹ دے آئے ہو گوہ سٹ دے ٹر جاؤ گے
کلمہ سکھو، نماز سکھو، قرآن سکھو، دعا سکھو، دین سکھو، اپنیاں بیٹیاں نو حیا سکھاؤ، غیرت سکھاؤ، پھر انشاءاللہ تیرا میرا گھر جنت نظیر معاشرہ بنے گا انشاءاللہ۔ گھر وچ بھی سکون، باہر بھی سکون۔ اور اگر یہ نہیں کرو گے انشاءاللہ گھر وچ بھی بے سکونی، باہر بھی کرو گے کوشش۔ اپنے بچیاں نو بھی قرآن پڑھاؤ، بچیاں نو بھی پڑھاؤ۔ مرد دا دین سیکھنا اتنا ضروری نہیں جتنا عورت دا سیکھنا ضروری ہے۔ اے بے دینی دی وجہ تو ذلیل ہو رہے ہیں، ذلیل ہو رہے ہیں، اور ذلت دی انتہا ہے، ظلم دی انتہا ہے، مظلوم بے بس اور بے کس ہے، ظالم دندن آ رہے ہے۔ اس واسطے اٹھو، اور غریب ہی ہمیشہ اٹھتے نے۔ اپنی غیرت نو جگاؤ، ایمان نو جگاؤ، انشاءاللہ اللہ ملک دی تقدیر بدل دے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔